بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت ابن الحسن عسکری علیہ السلام صلواتک علیہ وعلا آبائہ فی حاضر الساعت وفی کل ساعہ من ساعت لیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہو ارزقا توام وتمتعہو فیہا طویلا بسم اللہ الرحمن الرحیم یا رب الحسین بحق الحسین اشف صدر الحسین بظہور القائم حاضر جتنے کچھ دی تکلیف سارے فرما لو بسم اللہ الرحمن الرحیم اللہم ارزقنا فی الدنیا زیارت الحسین وفی الاخرت شفاعت الحسین اللہم اکتبنا من زوار الحسین وجعلنا من الباقین فی عزاء الحسین اللہم اشرنا تحت لواء الحسین اللہم اشرنا فی زمرت الحسین اللہم ادخلنا الجنت من باب الحسین علیہ السلام برحمتک یا ارحم الراحمین جتنی ممکن ہے اتنی بلند صلوات تلاوت بنیاد فرشیزات فرشیزات بانالے تمام عزتدار و پردیدار جتنی دعا ماں توڑے سارے دیاں توڑے ذمہ لگیاں جتنی دعا ماں میری اور میرے ذمہ لگیاں تمام دعا مدی مستجابیت دی خاطر ساری رل کے صلوات تلاوت صلی اللہ محمد مستقیم علی محمد وارث کون حسین ضامن نسل مصطفیٰ ضمانت نسل محمد حقیقی آیت اللہ حقیقی حجت اللہ حقیقی لسان اللہ حقیقی مشیت اللہ حقیقی قدرت اللہ وارث بلا الہ الا وارث انما وارث شبیر وارث تطہیر پاک بی بیدہ بے مثل اور بے مثال بٹرا سلطان زمانہ سلطان کائنات دی جلدہ مردی خاطر جس ازدار دا جتنا دل تڑپ دے جتنا دل میں چل دے اتنی بلند صلوات ناہید وارو الاکرام بادشاہ حسین دے ماتمی زدار صدات وغیر صدات ارز دے جو شاہد علی اکبر بادشاہ دی طیب و طیر بابے دی طیب و طیر نالین صاف کر کے اس دے دلور اس کی کٹھا کرنا لے دل اس چیز میں اپنا نام درج کرا عزتدار لوگ پڑھ گئے میرے بعد پاکستان دے ہر بڑے زار کر دے ہم سفر و ہم رکا ہمیشہ دعا کرنا لیا استی بابا جی سرکار ممبر دی بارکاہ دے بچ موجود ایک حدیث پڑھتا تھا کہ مجلس مکمل ہونے دا یقین ہو جاوے تو جتنا میں وعدہ کیتا ہے اس سچی بابا جی نے ممبر دے بھی ہے بڑی بری دی وجہ تو میں پہلے کھڑا ہو گیا اچھا اتھاؤں شروع کر دیا جناب 6 مالک مسند موجود ہیں ہر ایک بندہ سفر دی دھوڑ اپنے کپڑیاں تو چھاڑ کے بارگاہ معصوم اچ داخل ہویا اس اپنا سجا ہاتھ متھے تے رکھ کے اللہ دے سلام نو سلام کیتا اتنی توجہ کر رہے ہو اتنی مزید کرو اللہ دے سلام نو جو بھائی دا حکم ہے حاضری ضروری آئی بھائی کھلے اللہ دے سلام نو سلام کیتا میرے مولا دے سلام دا جواب دیتا اس کے بادشاہ میں شیعہ تھوڑا سرکار فرمایا شیعہ کہ جی شیعہ مالک دو میں ہاتھ ہو دے الودائی فرمایا شیعہ تے آکے میرے ہاں اللہ میں نے وقت بچ جائے میرے ہاں اللہ اور کہ مولا میں کئیاں دیاں دا سفر کیتا ہے سفر اچ رہ گیا تو میرے کپڑیاں تے سفر دی دھوڑ لگی ہوئی ہے تھوڑا تطہیر اللہ لباس ہے میں تھوڑے نہ لگا تے میرے بدن دی خاک تھوڑے کپڑیاں تے نہ لگ جاوے این کی میں ملا کپڑے تبدیل کراں کوئی اچھے کپڑے پاواں تے ود ملا امام مسکرا کے فرمایا بخت آلیا آکے میرے ہاں نہ لگ اسی نیتاں ویک کے مل دے ہاں کپڑے ویک کے نہیں مل دے اسی نیتاں ویک کے مل دے یا علی بادشاہ نیتاں ویک کے مل دے ہاں اسی کپڑے دیکھ کے اور جاکے سرکار میں شیعہ تھوڑا معصوم فرمایا میں نے کوئی شک نہیں تیرے یقین ہے کہ تو سڑا شیعہ اور جاکے مولا جی تیرانا ہوتے تھوانی ماں مکھن اللہ ہی کو میں
اس پورے علاقے چھ امام آکھن اللہ ہی کو میں ہاں اور بندیاں دے مرید تے ڈھیر سارے میں ذرا بندہ مسکین آؤں بندے بڑے پیسے آن لینے منوں دے بوہیاں تے محنت مزدوری کرداں وہ شامی مزدوری دے پیسے چاہ کے میرے ہاتھ تے رکھ دیں تے نال میں تانے مار دیں میں نے مار دیں مولا کیا ہوتے ہیں کہ آتے ہیں بادشاہ ہوتے بڑیاں عجیب عجیب گلاں کر دیں نو آدھیں تو مرضی دیا نو منے ہیں تو ساڑھے انو مننے آ چہرہ کھل جاوے تھوڑا تو ساڑھے انو مننے آ تیرے تے بھی اللہ دا فضل ہوئے تیرے تے اللہ دا فضل کوئی نہیں جو تو مزدور ہے تے جڑا مزدوری کرے وہ دے تے فضل کدو ہوندہ ہے جڑا ریڑی تے ہوئے جڑا پٹھے وڑدہ ہوئے وہ دے تے فضل کدو ہوندہ ہے گلہ کردہ رو پیا ہوزا کیا مولا سچ چاہتے ہیں نا فضل تے ہوندہ ہے پیسے نال تے میرے کل تے ہے کوئی نہ تے سرکار وقت میرے تے فضل بھی کوئی نہ ہویا پتہ نہیں مجلس و ماحول کتنا کروٹ لے جائے گا میں نہیں پتا مالک مسند چھوڑ کے کھڑے ہو گئے بادشاہ چچا جی اپنے نوکر نو سینے نہ لایا اور متھا چوم کے فرمایا اے میں گھبرا گیا ہے میں سچی مادہ سچا پتر پیادا اس پورے علاقے چ اللہ دا فضل صرف ہے ہی تیرے پورے علاقے چ پورے علاقے اللہ دا فضل صرف ہے ہی تیرے او زکا مولا فضل پیسہ نہیں ہوندہ معصومہ کیا نہیں او زکا دولت نہیں ہوندی مولا فرمایا نہیں او زکا رقبہ نہیں ہوندہ مولا فرمایا نہیں آج دے ماحول دے مطابق کسے دے 4 پتر باہر تے او زکا میرے تے بڑا فضل ہے معصومہ دن کوئی نہیں اچھا نوہ گھر بنا کے بکر تو پلیٹا لے آکے او دے اتے آپ لکھنا حاضا من فضل ربی تے آکھنا میرے تے فضل ہے معصومہ دے نہیں ہو تسی فضل لے جڑے آئے بیٹھے ہو صف تے اگر میں پہنچا لیا تو مجلس مکمل ہے معصوم فرمایا دولت پیسہ رقبہ چنگی کنک چنگی فضل اے فضل نہیں ہوندہ اچھا گھر و مکان او زکا مولا فضل ہوندہ کیے معصوم فرمایا قسم میں نے اس اللہ دی جن دے قبضہ قدرت میں جعفر ابن محمد دی جانے خدا جڑے بندے تے اپنے فضل دا ارادہ کرے او دیاں کچھ علامتہ نشانیاں رکھ دیندے اور بڑی نشانی ہے اللہ دا جندے تے ڈھیر فضل ہوئے ہو دے دل میرے دادے حسین دی محبت رکھ دے اللہ دا جندے تے ڈھیر فضل ہو دے دل شبیر دی محبت ہے ضمیر مطمئن ہو گیا جو مجلس سے پوری پڑھ لی محبت حسین دی رکھ دیندہ ہے سائل ٹورن لگا اور مولا کلائی ناپ لے میں اگلا جملہ کھن تو پہلے ایک باری پورے مجمع چ نظر مارا اور جن دے اندر جتنی تسکین نظر آئی ان دے واسطے اتنی دعا کر مولا فرمایا ہون مزدوری نہ کر او زکیہ کہ کرا مولا فرمایا ہون ذاکری کر خیر ہوئے تواڈی مزدوری نہ کر ہون ذاکری کر گلی گلی کریا نگر نگر جتھے جتھے جا سکیں تے جا کے اتھے لوگاں نو دس تے صادق فرمائیاں نے 2 گلاں پہلی گل خدا جڑے بندے تے اپنے فضل دا ارادہ کرے او دے دل وچ حسین دی محبت رکھ دیندا ہے اور اللہ جڑے بندے نو نیکی خیر ہدایت عطا کرنا چاہے او دے دل وچ حسین دی سواری دا شوق پیدا کر دیندا ہے اللہ جڑے بندے نو نیکی خیر ہدایت عطا کرنا چاہے او دے دل وچ شبیر دی زواری دا دی میرا سردار شوق پیدا کر دیں اور روایت ہے تیرے مذہب حقہ دی پرانی کتاب ہے 1100 سال پرانی کامل و زیارات او دے وچ روایت لکھی ہو یہ تیرا 6واں امام آدھا ہے اللہ جڑے بندے نو اپنا دوست بناوے اللہم صلی اللہ محمد وعلی محمد وعجل ولیک الفرج اللہ جڑے بندے نو اپنا دوست بناوے روایت لفظ خلیل دا خدا جنو اپنا خلیل بناوے ان وجہ وچ حسین دا زوار بنے اللہ جنو دوست رکھے تائیں تے اتنی تاکید ہے بے پیدل ٹرنا پوی تے ٹر نمک نال روٹی کھانی پوی تے کھا بھوکا رہنا پوی تے فاقے کٹ
معصوم اتنی دیر تک فرمایا 8ویں امام دی حدیث مولا فرمایا قرضہ چاہ قرضہ تے شبیر دی زواری تے جا اگو ایک مومن اٹھ بیٹھا ہو سکیا مولا قرضے ہٹان جو کہوں تے کما کے لگا جاواں دمی دا ہے تے شام دا کوئی نہیں میں قرضہ کی میں ہٹا سا معصوم فرمایا میری من کے تو قرضہ چاہتے تجارت شروع کر حسین ابن علی نال دس میں نا دسیون جدے الونجنی شبیر دی کچی قبر نال دو زانو بے کے اکھی بابا علی اکبر دا میرے کل دھمی دا ہاتھ میرے کل شام دا کوئی نہ میں تیرے بوئے تے قرضہ چاہ کے آیا کلاں ہو سکیا وقت کی اسی فرمایا جس نانے دا نہیں رکھیا ہو تیرے ہی ولا دے زنانے دا نہیں رکھیا اللہ تھنو شبیر دی زواری نصیب فرما زنانے دا نہیں رکھیا وہ تھیرا میرا کتھو رکھ دے اور آج جڑے ظاہر کربلا جان دن اور کربلا جا کے ذریع چم دن میں ہر بندے نو اتھائی آغاز اچ پڑھ دے کھلوتے ہیں چلو اتھائی دو گلہ کر کے وین چکرہ اتنے مجمع تے میرا سوال ہے اتنے مجمع دے وچو بندے من بول کے جواب دیو بندے دا آپ تو بڑے بندے نال تعلق بن جاوے جدوں دو ملن واسطے جاوے تے شک نہیں ببوے تے آکے استقبال و خود کرے بندے آکے دروازے تے استقبال کر دیں تو زمین بول کے دسو کدی بوے تے آکے استقبال کسے میزبان دی ماں بھی کیتا ہے اے سارے بندے پہ آدھن ماں استقبال نہیں کیتا شبیر آدھے جڑا ظاہر میری قبر تے آوے اور میری زری چوم کے ہوٹل علیہ پاس جاندہ پہ ہوئے زری دے دروازے تے استقبال میری زخمی پاس علی ماں کر دے بین کر کے آدھیا او میرے حسین دا زوار بسم اللہ میرے بے کفنہ نو رون آیا میں بابا لکھ لکھ واری آگا جی چاچائیو پڑھا جی میری نوکری ہے جی میں بالکل آگ دینا میری تا عبادت ہے جدو ذریعہ لگندہ پیو میں ذریع دے دروازے تے استقبال حسین دی ماں کر اور اگلی روایت بہت بڑے ماتمی بہت بڑے سلار بہت بڑے ذاکر سیدزادے ہمیشہ میں دعا کرنا لی ہستی پھر ذریت شاہران دی موجودگی ہے بھائی جونران دی موجودگی میں جدوں پہلی باری یہ روایت پڑھی آئی میرے کل کتاب دا اگلا صفحہ نہیں پہ پرتان ہوندہ واللہ امام گواہ اتنا گریا مولا عطا کیتا شبیر آدھے جڑا ظاہر میری قبر چمے اور ہوٹل جا کے سم پوے شبیر آدھے میں پترہ مویا قبر اچ آرام نہیں کردہ جدوں تے ستے ہوئے زوار دے قبر اچ جا کے ویکھانا اکبر دے شہر اچ ان کوئی تکلیف تے نہیں ہے ایک باری میں نے بول کے دسو جڑا زوار دی تکلیف برداشت نہیں کر سکتا وہ دھی تے تماچا کی میں برداشت کر علی اکبر دے شہر چلو میں مجلس زواری تے حدیث جون بھائی پڑھی کھلا میں اتھائی جی میں کروڑ باری پڑھا جی میں لکھاں باری آکھاں جی شبیر آدھے جڑا ظاہر میری قبر چوم کے ہوٹل سم پوے میں قبر چرام نہیں کردہ جب تک ستے و زوار دے کمرے چوان کے ہاتھ لا کے ویکھا نام اور شبیر غریب نہیں میرا سردار حسین غریب کوئی نہیں میں روایت پڑھے آئے شبیر جڑا لباس پہندے انہ لباس وہ اتنا قیمتی ہوندہ بکی سے بھی محفل چو حسین جامن آتے بندے اگر شبیر دے چہرے تو واقف نہ ہوندے پہلی باری ملن ہوڑا تو شبیر دے کپڑے ویک کے ایک بینو آدھے انو اٹھ کے استقبال کرو اے دا لباس دست دے اے جگ دا سلطان تیری ہائے تو صدقے 5 چیزاں حسین دیاں ایسیاں ہاں جڑیاں پورے عرب دے وچ اور کسے کل کوئی نہ وہ 5 چیزاں میں پرانے میں کچھی پڑھ دا کھلا 5 چیزاں شبیر دیاں اتنیاں قیمتی و متبرکان جڑیاں پورے عرب وچ کسے اور کل ہانی کوئی نہ پہلی چیز گھوڑا حسین دا جہاں شبی بن دی پورے عرب وچ جیٹھے تاں کر کے پڑھ دا پیا پورے عرب وچ کسے اور کل کوئی نہیں دوجی شے تلوار حسین دی جڑی اللہ عرشاں تو بھیجی پیو علی پورے عرب وچ کسے اور کل کوئی نہیں میں حیران کن روایت کھلا پڑھ دا تریجی شے نلین حسین دی
اتنی قیمتی آئی پورے عرب وچ اور کسے کول کوئی نہیں ہو ہی نہیں سکتا ہے نماز شب دے وقت جاگن والے بزرگ اگلی گل تے ہائے نہ کرن چوتھی شے مدری حسین دی جندی توڑ تے نگاہ لگ گئی ہے مدری حسین دی ایڈی قیمتی آئی جون پورے عرب وچ اور کسے کول کوئی نہیں تے پنجویں شے کمر بند حسین دا اتنا قیمتی آئی جو پورے عرب تھوڑی ہائے تو صدقے جاواں بابا میں بابا ہاتھ نہ بنو میں نوکری کردا رہواں پنجویں شے کمر بند حسین دا گھوڑا دیتا یمن دے بادشاہ وکری مجلس بن دیئے کدی بچ پڑسا ہے تلوار بھیجی آئی اللہ عرشاں تو باقی شیاں بچیاں ترے پہلی شے نلین دوسری شے انگوٹھی تریجی شے کمر بند اگر میں پہنچا لیا تو بیٹھے ہی رون واسطے بیٹا جلدی بگیا چھوٹے بھائی جلدی بگیا نلین دیتی آئی علی اکبر دیا نانکیاں جس بندے دی ہائے نہیں نکلی مدری دیتی آئی علی اصغر دیا نانکیاں جندہ ہاتھ ہائی تے جوانی مانے ہاتھ نہیں آیا کمر بند دیتا ہائی سجاد دیا نانکیاں میں کچھی دا جگرہ بیکھاں بے اگلے جملے تے کتنا تُسی ہائے کر سکتے ہو چھینے آلے ہوئے تے چیزہ قیمتی اتنیاں ہان انہاں دی قیمت دی وجہ تو مسلمانہ شام غریبہ آلیہ دے بھرا دی لاش لوٹ رہی آئی کوئی مدری لے گیا کوئی کمر بند لے گیا کوئی پوشاک لے گیا کوئی نلین لے گیا غریب آدائی اور نہ لٹو کل میری لاش دے بھیڑا اللہ مان اللہ مان اللہ مان اللہ مان اللہ مان اللہ جی بابا میں لکھ لکھ باری آکھاں غریب آدائی نہ لٹو کل میری لاش تے بھیڑا آمنا ہے کل میری لاش تے دھیاں آمنا ہے بابا جی اٹھ نو عربی چا دن جمل اٹھا لے نو آدن جمال اٹھ نو جمل آدن اٹھا لے نو جمال آدن اے جمال اٹھ لے کے کرائے تے نال رل گیا منزل سوکتے شبیر دے ڈیرے لگے حسین کمر بند لایا اتے شبیر انگوٹھی رکھی حسین وضو پہ فرمیندے آنے سا کے کمر بند چایا گل دے بعد وین کرنا ایسا کیا کیڈا سونا راضی ہو جوے بابا جی نے ممبر تے بھی ہے کیڈا سونا کمر بند دے کیڈے سونے لالو گوہر نے ایک کمر بند تے من لب پوے میں ویچ کے کسے ملک دے بادشاہ تو چوکھا امیر ہو جاواں چند سیدہ دائی دے سجے پاسے آکل ہوتا ہے ایسا کیا مولا اے تھوڑا کمر بند دے چائی کھلاتے اے رکھ لو اے تھوڑی انگوٹھی ویدہ پہ آئیے رکھ لو ایتھے بابا جی حسین نے گل کیتی ہے جیدی سن قبر دی کت نہیں بھولنی شبیر منہ دوے پاسے کر کے آدھے جمال پیارے ہی تے ہون رکھ لا سیدہ دے تیری منت کردہ شام غریبہ لٹن نہ آویں منو یارانو بھیڑی ملن آوڑا حال ہوئے میں قربان ہو جاواں چڑھ پیادا محرم دا دین جمال دا میں مشرق لے پاسے اٹھ بہا کے ٹبے تے بیٹھا ہا چڑھیا دامی دا دین سارا دین نمازی مار دے رہے ترشری وین کر دیں نمازی مار دے رہے نماز کشتی رہی حاجی مار دے رہے حاج مریندہ رہا ایک جملہ میں نہیں پڑھنا تسی آپ سارے ذاکر ہو جن یا حسین آمدہ ہوئے ہو ذاکر ہوندہ تو اندے پوری تاریخ اللہ تھوڑے ہاں دے وچ محفوظ رکھی ہے سینہ در سینہ علم تھوڑے تک پہنچ رہا ہے ایک جملہ تسی پڑھو میرے نال کاری مار دے رہے ہیں بابا قرآن کس دریا تیرا ضربہ نال قرآن دو ٹکڑے ہویا سر چونج نیزے تے آیا خون دی بارش عرش تو لتھی جمال آدھا میں ٹبے تو اٹھیا اتنی دھیر جلدی جتنی میں کر رہا ہوں بڑھدی نائی احساس ہے لیکن احترام دی وجہ تو اتنی جلدی کر رہا ہوں ہونے کے جملے تے تو ساڑی ساریاں دی اشارے تے آئے نہ نکلی میں نرمان لگ سی جمال آدھا میں اٹھ کے ٹریاں نہر تائیں بطول دا قرآن بکھریا ہویا آدھے بکھری ہوئے قرآن دی بے ادبی کردہ میں اٹھے آیا جتے ترٹیاں ہویاں تلوارا واہ بھائی واہ آدھے ترٹے ہوئے
حصے آدھے پتھراں دا ڈھیر آدھے میں آکھیا ویندہ رہیاں تسے آتے غریب اتھائیاں شالا دو روایتاں میں پڑھ لواں میں اتھائی بیٹھا کھاں آدھے نال تلوار دے ٹوٹے نال میں پتھر ہٹائے میں بھالے ہٹائے میں تیر و تبر ہٹائے آدھے تیر و تبر ہٹ گئے آدھے جی میں کٹھا او میں ستا ہویا ہاتھ پیر کہنن بنائے جو بہناں نو لٹ پہ گئی آت بڑے جگرے دا مالک او بندہ جاندی ہائے نہیں نکلی آدھے نال بے کے دیدو میں سب کو ڈھٹایا ہے او سر تے بائی رکھ کے رونا لے آدھے میں غریب دی لاش سدھی کیتی ہے آدھے چند دی چاننی آئی بھامے میں دشمن آئی ایک واری میرا بھی ٹھنڈا سا نکلے ہے آدھے میں غور نہ ڈنڈے گھوڑے بھج دے رہے آئے غریب دے ہاں دیاں ہڈیاں ٹوٹ دیاں بھی رہیاں کڑ نال بھی لگ گئے دے منہ چوہائے نے نکلی بندہ جگرے دا مالک آئی ادھے غریب دے سینے دیاں ہڈیاں ٹوٹ دیاں بھی رہیاں کڑ نال بھی لگ دیاں رہیاں ادھے غریب دا حضرے تے پیا ادھے ہاتھ تے رد تے ریت لگی ہوئی آئیے میں رد پوچھئے ادھے ریت چھٹیے ہاتھ چاہے ہاتھ دے جو مدری چمکیے جڑی منو ڈھیر پسند آئی سینے دے ہاتھ رکھتے نمازوں دا ثواب مل جاوے آدھے یو مدری بابا لکھوری آگاں وقت وقت کردہ وقت نہیں من مولو دے وے یو مدری چمکیے جڑی منو ڈھیر پسند آئی کمینہ آدھے میں کوشش کی دیئے جو مدری لہاما کمینہ آدھے میں کوشش کی دیئے جو مدری لہاما آدھے غریب مٹھ بند کر لئی آدھے میں زور لایا میں تو غریب دی مٹھ نہیں کھلی آدھے ہون میں غریب دا حاضرے تر گیا آدھے بھتی ہوئی تلوار دا ٹوٹا چاک میں آلیا دے بھیرا دے ہاتھ ضرب ماریے آدھے ضرب دا لگنا شودا دیا لاشاں حال گئیاں آدھے علماء حسلن البابا بس بابا نے آدھے حسین میں ایک وین چھلک کر لواں آدھے میں دوجی ضرب وزدے ہاتھ چاہیا ہے دوجی ضرب وزدے میں ہاتھ چاہیا ہے آدھے نہر الکما دے ایک بچی جھڑیے جنجے گنا جو راگ جاری آئی کپیاں یا مائی چوم کے آدھیے وے علماء والا چاچا وے ایک واری وے ایک نسائی کور شمر گئی جمالے پیا انگل کٹے گئی ایک روایت میں اور پڑھا لوہے وغیر ہی تھائی مجلس چھوڑا پیرشا جی تھوڑی آواز زیادہ کرے آدھے چوتھی ذرا میں جوانی دے زور نل ماری آدھے مندری بھی لہ گئی آدھے انگلی بھی لہ گئی آدھے غریب دی مندری میں رکھ لی کچی علیہ ہوں میں آدھرانا جڑی قیمتی شے ہائی لانتی خاک تے رکھی جڑی گھٹ قیمتی آئی او جیبت رکھی مندری رکھ لئی تے انگلی خاک تیرے سمجھن تو صدقے آدھے غریب دا کمر بند موجود آئی میں چاہنا بے ماتم اللہ ہاتھ ایک باری تیرا سر تے آ جاوے آدھے غریب میرا نمازی بزرگ آدھے غریب دا کمر بند موجود آئی اللہ جانے کیڑی مجبوری آئی مظلوم گڈی تے گڈی دیتیاں ہوئیاں آدھے غریب دیاں میں گڈی کھولنیاں شروع کی دیاں آخری گڑ پیچھی ہوئی آئی کتاب دا نائے مقتل مکرم کتاب دا نائے مقتل میتین کتاب دا نائے مجالس المنتظرین کتاب دا نائے حسین کے بعد کتاب دا نائے مجالس الحسین کتاب دا نائے مقتل میتین کتاب دا نا اقدمت سقبہ کتاب